فقیر دی بات نو غور نال سماعت کرو. زندگی تے موت بھی او دے کولے تے فرماندا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ. عزتاں بھی میرے ہاتھ وچ نے تے جن ذلیل کراں بھی میرے ہاتھ ہی. اللہ سونا ارشاد فرماندا ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا. زندگی موت عزت تے ذلت اس تو بعد اگلی گل اللہ فرماندا ہے جنوں جنہ رزق دیواں او میں دینا. کوئی بندہ تہاڈا رزق نہیں بن سکتا. اکثر بندے شکایت کردیاں 2 نمبر پیراں دا شکار ہو جاندے نے کہ جی ساڈا کسے رزق بن چھٹے ہے. تو اے جہالت ہے. رزق اللہ دیندا ہے. او آپ فرماندا ہے من اعرض عن ذکری. جیڑا میرے ذکر تو غافل ہوئے او دا رزق تنگ کرنا. تو بھائیا تویز لین دی بجائے اپنے آپ تے غور کریا کرو کسی جگہ تے ساڈے کولوں کوئی غفلت نہ ہو گئی ہو.